ہلے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی مائی دل دے اندر خیال پئی کردی اے ہاتھ میں گبی وچوں آواز آئی اے امنا بے شک تیرا بدن اتنا نہیں پر اتھا پتھراں نو موم کرن والا نبی تیرے سبحان اللہ سبحان اللہ سانو پتھراں نو موم کرن والا نبی تیرے شکم دے اندر موجود ہے سیدہ آمینہ سلام اللہ علیہا آپ فرما دیا نے کہ میں ایک دن خود کنارے گئی خود کنارے گئی میں سوچیا خود کنارے جا کے ویکھیا نا کہ پانی بڑا ڈونگا ہے بڑا ڈونگا پانی ہے میں دل دے اندر خیال کیتا آمینہ ڈول بھی کوئی نہیں رسی بھی کائی نہیں تے چرخڑی بھی کائی نہیں جے دے نال پانی اتا آوے گا ہلے میں دل دے اندر خیال پہ کرنی آ سوچ نہیں آ پئی چار عورتاں لمبے لمبے قد والی میرے کمرے دے اندر داخل ہوئی میں پوچھنی اپنی آن والی کون آواز نہیں آئی دوسری بول کے کہنے ہے میرا نام حضرت مریم میرا نام حضرت مریم عیسیٰ دی مائی دوسری بول کے کہنے میرا نام حضرت ام کلثوم حضرت موسیٰ دی بہن چوتھی بول کے کہنے میرا نام حضرت آسیہ فرعون دی بیوی چار لمبے لمبے قد والی عورتیں میرے کمرے دے اندر داخل ہوئی تے جدوں میرے کول آ کے بیٹھیاں تے کہن لگیاں کہ آمنہ پریشان نہ ہو گھبرا نہیں اسی اج تیرے پتر دیاں دائیاں بن کے آئی ہیں دائیاں بن کے آئی ہیں تو سیدہ آمنہ فرما دیا نے جدوں میرا سونا میری گودی دی اندر آیا میری گودی دی اندر آیا میں ویکھنی پئی کمرے دے اندر بہ کے تے شام دے محل کتھے کعبہ کتھے مکہ تے کتھے شام ملک شام سیدہ آمنہ فرما دیا نے کہ میرے نبی دا نور اتنا چمکیا کہ میں شام دے محل ویکھے بند کمرے دے اندر بہ کے تو عزیزان اکرام میرے آقا علیہ الصلوۃ والسلام نور بن کے آئے تے نور وہ ہوندا ہے جڑا چمکدا ہوے جس دا چانن ہوے اکھ نہ اے نور ہے اکھ نور ہے تے اس نور نال اسی سارا کچھ دیکھتے ہیں تے نور میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے آئے تو آقا علیہ الصلوۃ والسلام سیدہ آمنہ فرماتی ہے نے سونا جدوں میری گودی دے اندر آیا تے اچانک میرے آقا علیہ الصلوۃ والسلام نے میرے سونے نے آندیا زمین تے سجدہ کیتا تو سجدہ وہ کرتا ہے جڑا پاک ہوئے پاک
پاک ہوے تو لوگ آکھن دے اسی نبی ورگے ہاں نبی ساڈے ورگے ہیں نہیں نبی دنیا تے آئے تے آندے ہیں سجدہ سر سجدے وچ رکھ کے اپنی گناہگار امت نو یاد بھی کردے اپنے گناہگار امت نو نبی دے پیر ماں دے پیٹ وچ کنے دسیا سی کہ تی نبی ہے تے تیری امت وی ہونی ہے ہیں تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانے تے پروانے او صحابہ کرام تشریف فرما لے تو صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے دسو کہ اللہ نے ساری کائنات تو پہلا اللہ کیڑی شے نو پیدا کیتا اللہ نے ہر شے تو پہلا کینو پیدا کیتا تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام میرے آقا نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء اللہ تعالیٰ نے تواڈے نبی دے نور نو پیدا کیتا تواڈے نبی دے نور نو سب تو پہلا پیدا کیتا تو معلوم ہویا کہ اللہ پاک نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے اپنے محبوب دے نور نو پیدا فرما کے ساری کائنات تے بڑا بڑا احسان کیتا کہ محبوب نہ آندے اج دنیا نہ آندی بلکہ ایویں کہہ لو کہ اللہ دا محبوب آیا ہے اللہ دا محبوب آیا اپنا رب ہونا ظاہر فرمایا اپنے محبوب نو بھیج کے بڑا بڑا احسان بڑا بڑا احسان اللہ نے کیتا ساڈے تے تو عزیزان گرامی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لایا ہے تو جس رات میرے آقا دنیا تے آئے تو اللہ نے آسمان تے اپنے محبوب دا جشن منایا تو پھر ویکھ لو کہ جڑے لوکاں دا اے عقیدہ ہے جنہاں لوکاں دا اے نظریہ ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دا میلاد جائز نہیں نجائز میلاد شرک بدعت اولاں دا وڈ وڈیرا مولانا طارق جمیل او لکھدا ہے کہ مجھ سے کچھ شر پسند لوگ ناراض ہوں گے میری جیب وچ موجود ہے میری جیب دے اندر موجود ہے مجھ سے کچھ شر پسند لوگ ناراض ہوں گے لیکن آقا علیہ الصلوۃ والسلام دا میلاد منانا جائز ہے آقا نے آقا دی ولادت خود خالق نے منائی ہے تو تے میں کون ہونیا روکنا اے طارق جمیل دی الفاظ نے ہیں تو اے لوگ جڑے آکھدے نے کہ لو جی میلاد کہاں سے آیا تو قرآن پاک اٹھا کے دیکھ لو کہ سارا میلاد ہی میرے آقا دا میرے آقا دا میلاد ہی قرآن ہے تو عزیزان گرامی ذرا توجہ کرے ارے میرے آقا علیہ السلام و سلام دنیا تے آ گئے اور رب العالمین نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہوا دنیا تے تشریف لایا ہے عرب دے رواج دے مطابق دائیاں ٹر پیاں جی لو جی اللہ نے مکے دے اندر پتر پیدا کیتے نے تے چلیے لایا بھی ہے تو وقت ویکھ لو کہ اللہ تبارک و تعالی نے ایک اس آمنہ نو پتر نہیں دیتا طارق جمیل لکھدا ہے کہ جس رات اللہ نے اپنے محبوب نو پیدا کیتا ہے نا عرب دیا عورتاں نو پورا سال کسے مائی اللہ نے دھی نہیں عطا کیتی اپنے محبوب دی آمد تے اللہ نے ہر ماں نو پتر ونڈے اج تو میں چاول چبڑ لیے تے ساتھی سلا دے فتوی لگ جاندا ہیں اج جناب والا فتوی تے شرک دی مشیناں چلا لیندے تو پورے عرب دے اندر پورا سال اللہ نے کسے مائی نو جی نہیں عطا کیتی بلکہ اپنے یار دی آمد تے پتر تقسیم کیتے تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے آ گیا اللہ رب العزت دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلام دور دراز تو آون والی ہو جد رب دی دائیاں نو پتہ لگ گیا کہ اللہ نے اج رات نو بچے پیدا عطا کیتے نے دائیاں ٹر پئیاں انہاں دائیاں دے وچ نا سیدہ
حضرت حلیمہ سعدیہ سلام اللہ علیہ حضرت حلیمہ سعدیہ اونا دائیاں دے وچ او وی ٹر پئی تے او دی ڈاچی کمزور لاچار دے ٹرن تو اوکھی حضرت حلیمہ وی ٹر پئی اپاں ممی بہنیاں کمزور نصیب اینو ہیں تے کچھ حالات بدل وے سن کسی امیر دا پتر لایا سا تو او دائیاں ٹر پئی نا تے حضرت حلیمہ جے دی ڈاچی کمزور آئی او دائیاں جڑیاں دنیا نو اگے لا گئی حلیمہ دی ڈاچی پیچھے پیچھے تے میں جدو مکے دے بازار دے اندر پہنچیا نا تے سیدہ آمنہ سلام اللہ علیہا دے دروازے تے دستک دیتی آواز نہیں آئی دستک دیتی آواز آئی کون عرض کر دیا میں حلیمہ پنگوڑا ہلانا لگ